جناب نعرہ صاحب، شعر تے توجہ کرنی ہے کہ دس عشق بھوریاں نال پریتاں مڑ لاؤں اے سٹن دے کان اے، زندگی جئی قیمتی شے میتھوں ادھراؤں اے سٹن دے کان اے۔ اور مخفی بھائی حاجی افضل ناز صاحب، نعمان نوں سنگت دے عرشاں تے اپڑاؤں اے سٹن دے کان اے، مینوں چا کے سٹن تے سٹ کے چاون مڑ چاؤں اے سٹن دے کان اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اتنی گل آئی، مشاعرہ انجے ہی ہوندا ہے اگر تسی بولدے رہو تاں۔ ہک بھائی اسد دی نذر شعر کرساں کہ دعائیں دینا رب سائیں دھرتی تے، دیوے اتنا تینوں راج سجن۔ بھائی حیدر، دعائیں دینا رب سائیں دھرتی تے، دیوے اتنا تینوں راج سجن، جو میرے جیسا زور تے اڑ من سائے، ہونی در تے آ محتاج سجن۔ مہربانی۔ دعائیں دینا رب سائیں دھرتی تے، دیوے اتنا تینوں راج سجن۔ عاطف بھائی، میرے جیسا زور تے اڑ من سائے، ہونی در تے آ محتاج سجن۔ اور پیراں ہیٹھ نعمان ہمیشوں نی، چنبہ موتی تے پکھراج سجن۔ توں آ لے کے اس سرداری دے، تینوں ٹھچدا اے سنگت دا تاج سجن۔ مہربانی، مہربانی، بہت شکریہ، مہربانی۔ توقیر بھائی، شعر اے کہ گھن بن کے تانگھاں ملن دیاں، بھورے بت نوں کھاندیاں رہنا اے۔ عاکف بھائی، گھن بن کے تانگھاں ملن دیاں، بھورے بت نوں کھاندیاں رہنا اے۔ اے وی سچ اے تیرے ہجر دے وچ میں ہنج چ نہاندیاں رہنا اے۔ اور رکھ چیتے شعر تہاڈے نوں، سنجاں وقت وہاندیاں رہنا اے۔ جو اس دیس توں بھاویں کوئی نہیں ہٹیا، میں آمدیاں جاندیاں رہنا اے۔ جناب نعرہ صاحب، ویلا توئیں ہاں ٹھار تے سنگ نبھیا، جداں یاد سکھیرا آندا اے۔ ویلا توئیں ہاں ٹھار تے سنگ نبھیا۔ افضل بھائی، ویلا توئیں ہاں ٹھار تے سنگ نبھیا، جداں یاد سکھیرا آندا اے۔ بے تھیتیاں وانگ نعمان اداں، سنجاں رو رو وقت وہاندا اے۔ اور شعر ویکھنا اے، تہاڈے شعر وجود نوں ڈھاہ لائی، جو ودا انج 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 تھبکاندا اے۔ نٹھ باہاں تاں ہڈیاں ڈکھدیاں ہن، اٹھی پواں تاں سر چکراندا اے۔ مہربانی، مہربانی، بہت شکریہ جی، مہربانی۔ میں جناب دے حکم دی تعمیل کر دینا کہ ویلا توئیں ہاں ٹھار تے سنگ نبھیا، جداں یاد سکھیرا آندا اے۔ بے تھیتیاں وانگ نعمان اداں، سنجاں رو رو وقت وہاندا اے۔ اور تہاڈے شعر وجود نوں ڈھاہ لائی۔ سیم بھائی، تہاڈے شعر وجود نوں ڈھاہ لائی، جو ودا انج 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 تھبکاندا اے۔ نٹھ باہاں تاں ہڈیاں ڈکھدیاں ہن، اٹھی پواں تاں سر چکراندا اے۔ اور محسن بھائی، رکھ ہڈکا راہ تے بیٹھے نوں، اکا چین قرار جے نہ ٹکرے۔ میں طیب صاحب دی نذر شعر کریساں کہ رکھ ہڈکا راہ تے بیٹھے نوں، اکا چین قرار جے نہ ٹکرے۔ ہویا سڑنا ہجر دی لو دے وچ، او ہاں دا ٹھار جے نہ ٹکرے۔ اور اداں دیس وی دیس پرایا لگدا اے، کوئی اپنے یار جے نہ ٹکرے، جگ وسدا سنج نعمان دے بھانے، بھٹہ او بھائیوال جے نہ ٹکرے۔ اور آکھے بھائی، جیندے راہ تے بیٹھیاں گل جاوے، کدی او بت گال جے نہ ٹکرے۔ جیندے راہ تے بیٹھیاں گل جاوے، کدی او بت گال جے نہ ٹکرے۔ مینوں سالم سجن معلوم ہوندا اے، ہک جھٹ وی سال جے نہ ٹکرے۔ حیدر بھائی، مینوں سالم سجن معلوم ہوندا اے، ہک جھٹ وی سال جے نہ ٹکرے۔ اور میری عقیدت ویکھنی اے، میری روح منسوب اے نال جیندے، او روح دے نال جے نہ ٹکرے۔ جگ وسدا سنج نعمان دے بھانے، بھٹہ او بھائیوال جے نہ ٹکرے۔ مہربانی، مہربانی، بہت شکریہ۔ ٹائم تاں کافی ہو گیا اے۔ میں صرف نا، کیونکہ مشاعرے دا انعقاد کیتا گیا اے بھئی معزوز ہوون واسطے یا